تا اللہ دا قرب حاصل تھائے. نماز جڑی اللہ دا قرب دے دیے, اللہ دے نزدیک کریں دیے. تے جدہ بھی کڑا وقت آوے, تکلیف آوے, مصیبت آوے, بیماری آوے, کڑے تو کڑا وقت آوے, ان نماز کو اپنا کے نو جڑے تو وڈی مصیبت بھی ہو سی بندے کو او مصیبت نہ لگ سی, کیونکہ رب تعالیٰ او نماز کے صدقے نال ساری تکلیف دور کر دے سی. کتنی بڑی مصیبت ہی جو انسان دی جان دی بڑی مصیبت ہوندی ہے, اولاد دی مصیبت ہوندی ہے, گھر والی دی مصیبت ہو سکتی ہے, کئی قسم دی بھی مصیبت ہوئے, اللہ تعالیٰ نے نماز کے صدقے نال ختم کر چھوڑیں دے. حضرت ابراہیم علیہ السلام جنا ایک شہر تو گزرے تو اس شہر دا بادشاہ بڑا ظالم ہے, بڑی توجہ کرنی ہے, اس شہر دا بادشاہ بڑا ظالم ہے. ابراہیم علیہ السلام گزر دے پہن تو ان بادشاہ کو کہیں ون دسا ایک بندہ ہے تے جن نال عورت موجود ہے, عورت بھی حسین و جمیل ہے, سونی عورت ہے, اور عورت کون ہے؟ حضرت سارہ سلام اللہ علیہا. آپ دے نال ٹردیاں ودیاں, آپ اس جڑا وسطی جو گزرن لگے نا لوگاں وان کے کرندہ بادشاہ ظالم کو دشا ایک بندہ ہے جن نال حسین جمیل عورت ہے, اور او بڑا جابر تے ظالم بادشاہ ہے. اس ون کے پیغام بھیجا کہ ان عورت کو پکڑ کے گھناؤ. ابراہیم علیہ السلام دی بارگاہ وچ لوگ آئے نا تو لوگوں کو آپ نے فرمایا اے میری بہن ہے. آپ نے کیا فرمایا؟ بہن ہے. تو آپ نے اپنی گھر والی کو بھی دسا کہ میں تیرے بارے آنکھیں میں تو میری بہن ہے, تو نگاہ نبوت دکھائی, ابراہیم علیہ السلام دی نگاہ دکھائی. آپ نے فرمایا میں تو کو بہن آنکھیں میں حقیقی رشتے دی تو میری بہن نہیں لگ دی, حالانکہ ہے تو میری گھر آلی, میں اے جھوٹ بھی نہیں. کیوں؟ اس گلو کو کائنات رب دی جڑی زمین ہے, زمین دے ہوتے پوری کائنات دے وچ میرے علاوہ تیرے علاوہ اللہ کی عبادت کرنا لا کوئی کوئی نہیں. تو اسائی مسلمان تے مومن ہیں, یاد رکھیں مومن دا بھرا ہوندے. میں تے کو بھیڑا میں تے کو بھیڑ آ کے میں اسلامی رشتے دے وچ تے جڑا تیرے کو بادشاہ پوچھے نا کہ تو کون ہے ہوندی تے تائیں نہیں دسنا میں ہوندی بیویاں, تائیں دسنا میں ہوندی بہن ہاں. کیوں؟ تاکہ اللہ تبارک و تعالی او جڑا بادشاہ او ظلم و ستم کرنا چاہندے او ظلم و ستم نہ کر سکے. وال ابراہیم علیہ السلام دی بارگاہ دے وچ جڑے کرندے آئے تے حضرت ابراہیم دی گھر آلی سارا کو گھن کے ونجن لگے. دسو کہیں دی عزت لٹیندی پئی ہوئے, کہیں دی عزت دے اوتے حملہ تھیندا پیا ہوئے, بندہ کیا کھڑا رہا سی چپ؟ اللہ دا نبی ہے, خاموش نہیں رہا. کیا آپ نے مزاحمت کیتی ہے, لڑائی کیتی ہے, جھگڑا کیتے, آپ بھیڑے؟ نہیں. سب تو وڈا وظیفہ آپ نے پکڑے کیڑا جڑا او گھن کے ونجن لگے نا, آپ اللہ اکبر نماز ہی شروع تھی گیا. آپ نے درس لیتا کہ جنا کڑا وقت آوے, مصیبت آوے, بیماری آوے, جابر ظالم بادشاہ بھی توارے تے مسلط تھی وجن تو سا نماز دا لڑ نہیں چھوڑنا. قام ابراہیم یصلی, حدیث پاک دلاوزن ابراہیم نماز واسطے کھڑے تھی گئے, نہ لڑے نہ جھگڑے نہ کوئی آہو پکار کیتی نہیں, نہ کہیں قسم دا کوئی کم, بس اللہ دے پاسے یار میں تیری رضا تے راضی ہوں, میں تیرے نال گل ہی کرے نا, میں تیرا کم کرے نا تو میرا کم کرے. گویا اصلہ یہ چاہتے ہیں یا اللہ ہن میں تیرے کم وچ لگ گیا, ہن میں تیرا کم کرے دا پیا غیب دے وچ, ہن میرا کوئی کون نہیں, نہ اے بندے میرے نہیں, نہ اے امتی میرے نہیں, نہ اے کرندے میرے نہیں. اور جابر بادشاہ دے گھر میری بیوی میری پی عزت تائیں بچاؤنی ہے کیونکہ میں تیرا کم کرے نہ پیا تو میرا کم کرے. اللہ اکبر کبیرہ. آپ نماز واسطے کھڑے نا, بیوی کو گھن کے لگے گا نا, جرا بادشاہ دی بارگاہ دی وچ بادشاہ دے کول گئی نا تو اس ایوے ہاتھ کرن لگا. ظالم بادشاہی بد نیتی دی نال, گندی نیت نال ہاتھ جو کیتے سنا, اللہ نے او نماز دے صدقے نال اللہ نے زمین دے وچ لہا چھوڑا. بادشاہ ظالم کو اللہ نے زمین تک دنی تک لہا چھوڑا زمین دے وچ. وقت اس دعا منگی کہ اے سارا میرے واسطے دعا کر, میں تو کو ولا کچھ نہ آکساں. ولا دعا کیتی تو وقت کھڑا تھی گیا. ولا ان دی نیت تے دوسری دفعہ فطور آیا, ہاتھ وقت گندا کیتس, جڑا ہاتھ وقت گندا کیتس ول اللہ رب ذوالجلال نے وس زمین دے وچ لایا تو اتھوں بھی شدت دا لایا. حدیث پاک دے وچ لفظ آنن کہ او لگا اپنے منہ تک کو زمین دے وچ لہ گئے. کیوں؟ اللہ دے نبی نماز جو کھڑا پڑھ دے, وہ نماز دے صدقے نال اپنے اللہ دے نبی دی گھر والی دے اللہ حرف نہیں آواں دیندا پیا. میرے بھراو نماز پکڑو, اللہ تعالیٰ عزت بھی دی حفاظت کرے سی, اللہ مال دی بھی حفاظت کرے سی, اللہ اولاد دی بھی حفاظت کرے سی. جڑا حضرت سارہ نے ود دعا کی تھی, ود نہیں کھلائے, تریجی دفعہ بھی ایوں کیتس, وہ آ کے تریجی دفعہ ہوتے ہوں نہ کرے صحیح, آخری دفعہ میں کو چھڑوا چھوڑ. حضرت سارہ نے دعا کی تھی, ول اللہ نے چھٹکارا دیتا بادشاہ کو. بادشاہ نے ایک لونڈی دے دی تھی. کیا دی تھی؟ ایک لونڈی دی تھی. لونڈی دا نام کیا آئی؟ او لونڈی
جدی پشتی چو اللہ دا نبی تیرا تے میرے نبی پیدا تھی دا پائے اون لونڈی دا نا کیا ہے اوہ لونڈی ہے جن دی سنت دے ہوتے رب نے فرمایا جے تک کی لونڈی دی سنت ادا نہ کرے سو میں رب حج بھی قبول نہ کرے سا یہ لونڈی کون ہے فرمایا اے لونڈی حضرت حاجرہ سلام اللہ علیہا او لونڈی دیتوس حضرت ابراہیم دی بارگاہ دی وچ آیا نماز ختم دی گئی حدیث پاک دے لفظ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جنہ سارا آیا تے حضرت حاجرہ کو بھی گھن کے نال آیا تے ادھر تک ڈٹھا اپنا سر دا تاج اللہ دا نبی ابراہیم خلیل اللہ حالے تک بھی نماز دے وچ کھڑن تھا اور نماز دی حالت وچ کیا فرمایا محجم کیتھا ہے نماز دے وچ اللہ دا نبی کھڑا اللہ دی بارگاہ دے وچ نماز پڑھ دے اور آدھا کیا کرے محجم تھیا کیا ہے دستا صحیح فرمایا کچھ نہیں کر سکا وہ ظالم کیوں تسا نماز جو پڑھ دے وے اللہ ہی نماز دی برکت نال ان کو میرے تے مسلط نہیں کیتا دوجا فرمایا اے لونڈی دیتیس حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دی وچ لونڈی جنا پیش کیتی گئی آپ نے اون دے نال بھی نکاح کیتا اوہ لونڈی تیری حاجرہ لونڈی حضرت حاجرہ سلام اللہ علیہا اللہ دے پاک نبی اسماعیل دی اماں بنیا اور میرے پاک نبی محمد رسول اللہ دی والدہ بنی گل سمجھے